حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دری کرتے قسم کڑے اور بالی کم انسان چی توازو کے اللہ عز و جل پورتا کئی کم انسان چی عفو کے اللہ عز و جل دا معزز کئی او کم انسان چی مال لگے اللہ عز و جل ورتا دا مال جیتئی دا سمونگ دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر دا ظاہر تاثر بدی جب کی سل پئی دی لست دا اللہ پنا مرا واقسی مسکین لدی ورکڑی فقیر لدی ورکڑی کمی شوی خمونگ دا ظاہری کمی دو پسی اس روان نیو دا الامام العاظم محمد مصطفی صلی اللہ علیہ وسلم بشی زو دا غد خبری بشی زو اغوی دا مال جیتی گی منگا موچی دا مال جیتی گی اللہ با تبکی برکت واشوی دا مرزون نبا دی لوری کی اپتون نبا دی لوری کی دا غلو نبا دی لوری کی اقتطاب چر نبا دی لوری کی دا مال حفاظت بریو کی پا جدا جدا طریقو بالے ابن خیم رحمہ اللہ فرمائی وی پر رب العالمین من دا خلق پا دیار لس طریقو بانی بد گمانا کی گی یو پا کدا چکل سڑی سپنگیر شی اس تا حلال حرام مال پیدا کا زکاة مور کوا صدقات مور کوا وچه دا کسبا مرشن بچی وی میت شخوری دا پا اللہ بانی بدگمانی دا نوی پیدا کری وڑو که وی رالوی کری بیچو که وی بچی در کرد غریب وی مالدار کری دگیری بکتری سپین شولا چطر دی وقت پوری اللہ عز و جل تسا تلی مال در کردی این دس مانا که وم اللہ عز و جل تارا مال در کی پا اللہ بانی بدگمانی نا روا دا سو ما سخت